خطیب دل پذیر مقرر شیری بیاں حضرت علامہ مولانا پیر امتیاز احمد سلطانی صاحب، نعرہ تکبیر، جنہ صوت میں کہ تو حج کر نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ رسالہ۔ سنت خطیب ذیشان، خطیب پاکستان حضرت علامہ مولانا پیر حافظ امتیاز احمد سلطانی صاحب، آپ وہاں بھی بیان فرمائیں گے۔ آج کی پروگرام کو بھی صمیم قلب سے سماعت کریں۔ یا رسول اللہ لبیک لبیک لبیک، یا رسول اللہ لبیک لبیک لبیک، یا رسول اللہ لبیک لبیک لبیک، یا رسول اللہ لبیک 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 لبیک، یا رسول اللہ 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 لبیک۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاة والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا نعمت اللہ۔ الحمدللہ الحمدللہ رب العالمین، والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين الطاهرين، وصحبه أجمعين، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، أن طهر بيتي للطائفين والعاكفين والركع السجود، صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين، قال الله تبارك وتعالى في شان حبيبه، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ درود پاک پڑھی الصلاة والسلام، الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله، ہے مصطفیٰ دا چین تے قرار، فاطمہ ہے مصطفیٰ دا چین تے قرار، فاطمہ۔ بڑی جرت نال میں بی بی پاک دا نام لے رہے ہیں، میں اپنی بیٹی دا نام کدی بھی سرے ممبر سرے مائک نہیں لیا، تواڈے وچوں کسے زید عمر بکر دی بیٹی دا نام لاواں تے تسی بھی ناراض ہو جاؤ، کڈی جرت والی گل ہے۔ میں اتنی پکیزہ بی بی دا نام لے رہے ہیں کہ نظراں جھکا کے حضرت سیدہ کائنات آپ دی بارگاہ تقیدتاں دا خراج پیش کرو تے مل کے آکھو، ہے مصطفیٰ دا چین تے قرار، فاطمہ
مصطفیٰ دا چین تے قرار الحمدللہ سید دادے تشریف فرما ہو گئے انہاں دی دادی جان دا ذکر کرن دی ہن اگے نالوں بھی زیادہ الحمدللہ لذت آئے گی یہ جی ذکر کرو کہ توانو بی بی پاک دیکھ رہی ہے آنکھو ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ ہے مصطفیٰ دا چین تے فاطمہ مولا علی دا نام آوے دوویں ہاتھ بلند کر لو مولا علی دے کر دا سنگار فاطمہ مولا کر سنگار فاطمہ فاطمہ آنکھوں ہے مصطفیٰ دا چین تے قرار اور زہرا جدوں کھڑے ہو جاندے حضور زہرا جدوں آندیاں کھڑے ہو جاندے رسول میں تکرار کر لینا زہرا جدوں آیا کھڑے ہو گئے اس نو تعظیم کے پیار فاطمہ ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ فاطمہ مولا علی دے گھر دا سنگار فاطمہ محشر چہت
اتنے جو بھی کرنا حشر دے میدان وچ پتہ نہیں لگ جانا مصطفیٰ دی لاڈلی دھی دا مقام کی ہے۔ اگرچہ بڑی شان و شوکت نال تے بڑیاں حوراں نو اگے تے دائیں تے بائیں کر کے لے آندا جانا ہے، بڑی شان و شوکت نال بی بی پاک نو لے آندا جانا ہے، لیکن خدا دی قسم ہے پھر ادوں بھی مقام کی ہونا سنیا جے محشر چ ہوے گا نظر جھکا لوا باب دل کے آ رہی ہے دستار فاطمہ باب دل کے آ رہی ہے دستار فاطمہ ایک اور زبان قال نل کہلا ہے مصطفیٰ چین تے قرار کیا بات ہے عارف دی گل نو عارف جانے اے بابیاں نے بھی ہاتھ بلند کر لے اے کیمرہ مین سارے نہ ویڈیو لے لے انج ہاتھ بلند کر کے بی بی پاک دی عقیدت اس جانا ہے مصطفیٰ دا چین تے قرار اللہ دی قسم پنج دن پانچ دا صدقہ پنجا اٹھایا جے کی ماحول بنا دیتا جے ہاتھ بلند کر کے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے کھڑے دا سنگار فاطمہ اور قبلہ مفتی صاحب شاہ جی حضور آپ جانتے ہو ساری زندگی سلطان الواعظین بابا خطابت گنجینہ گوہر خطابت حضرت علامہ الحاج پیر محمد مشتاق احمد سلطانی صاحب نے بی بی پاک دے در دی نوکری دیتی انہوں نے یہ سانو یہ سارا کوئی سکھایا کہ پتر ہر جمعرات بھی بی بی پاک دا ختم پاک دے لانا ہی تے کوئی مہینے چ ایک دن رکھ جہدے وچ بالخصوص بی بی پاک دے نام دی محفل سجائی جائے ہر انگریزی ماہ دا پہلا جمعہ المبارک بالکل ہر انگریزی ماہ دے پہلا جمعہ المبارک دے اندر گناہگار پیر نو جمعرات نو اور ہر انگریزی ماہ دے پہلے جمعے نو بی بی پاک دے نام دی محفل سجاندا ہے کہ آؤں سنیا جے سردار جاوے منگے لگے در تو منگے پوچھو قربان علی قادری موجود لیفٹ ہینڈ بابا جی اولاد کوئی نہیں اور میں کہا بی بی پاک انشاءاللہ تینوں اولاد دیں گی انشاءاللہ انہاں دعا کر دینی تے مالک نے مہربانی کر دینی اللہ تے بھی دیتی تے نہ بی بی پاک دی نسبت نہ رکھیا تے اللہ نے پھر ایک پتر نہیں جوڑی عطا کر دیتی سارا دے بوے تو خالی کوئی نہیں جاندا بس اے بھی عقیدت دی سچی ہوے ہاں سردار جاوے منگے نانی درے فاطمہ تو منگے
مختار کل دی بیٹی مختار فاطمہ جوانو سلامت رہو مختار کل دی بیٹی مختار علامہ قاری ارشد قادری صاحب نے پوچھ وینا فضل کیوں ہے آکھن گے سارا بی بی پاک دا کرم ہے مختار کل دی بیٹی مختار فاطمہ اے مصطفیٰ دا چین دے قرار فاطمہ شاہ جی دینے ایک جگہ سیال کوٹ میں کتاب شروع کرتے ایک سید بیٹھا ہے اسالے ثواب دی محفل پاک کے منو گھر والے نے کہا جی باپ دی شان بیان کرنی وہ کو بڑے رام نال نے باپ دی شان بیان کر لو پر میری ماں دی شان میں بیان سبحان اللہ تے میرے دل خیال آیا ماں دی شان کہہ رہے میں بعد چکے بندے دسیا سید نے تے وہ کہہ رہے کہ بی بی پاک دی شان بیان کرو میں نو آکھن لگے بڑا بھی کلام پڑھو بڑا کچھ بھی کرو خدا دی قسم بی بی پاک دا وسیلہ پا جے ابے دے درجے بلند نہ ہون تے ہاتھ تیرا ہوے گا گریبان سید دا ہو جائے گا اور میں دینے سجدہ دی وساطت نہ جملہ کیا سی اے میری عقیدت دا جملہ مان جو تے مہربانی نہ منو تے پھر بھی کوئی گلا نہیں عقیدت دے تے عقیدے دے وچ میری عقیدت دا اور عقیدے دا جملہ ہے کہ جڑا بندے دا عقیدہ ٹھیک ہوئے نبی دے یاراں دا نوکر ہوئے پیتن پاک نال پیار کرنے والا ہوئے بی بی پاک کا جب نام آئے بس عقیدت نہ نظرہ خم کر لے اللہ دی قسم جہنم وچ نہیں جا سکتا ہاں جہنم وچ نہیں جا سکتا یہی کر لے کہ سردار جوڑے سردار جوڑے منگے لگی در فاطمہ تو منگے سانو تو ملیا سے کہہ رہے ہیں مختار کل دی بیٹی مختار فاطمہ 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 ہے مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ دیگر دا سنگار فاطمہ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لامحدود درود پاک صاحب لولاک فخر موجودات باعث تخلیق کائنات جانے کائنات بلکہ جانے جہان کائنات سید الانبیاء شافی روز جزا مالک ہر دو سرا سرور انبیاء تاجدار ختم نبوت وما ارسلناک الا رحمتا للعالمین دے مصداق تتم انبیاء تتم انبیاء سند الانبیاء
خطیب الانبیاء، امام الانبیاء، مصدق الانبیاء، باپا سیدہ فاطمہ الزہرا، برہان خدا، حبیب کبریا، حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وآصحابہ وازواجہ وبارکہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذران عقیدت الفت و محبت پیش کرنے تو بعد صدر ذی وقار گلشن علماء اولیاء کی بہار جگر گوشہ شیخ الحدیث والتفسیر استاد العلماء والخطباء حضرت علامہ مولانا پیر مفتی محمد حامد علی قادری صاحب اشرفی زیدہ مجدہ اور آل نبی اولاد علی فخر السادات نجم السادات پیر طریقت و شریعت و مطیع شریعت حضرت صاحبزادہ پیر سید نصیر شاہ صاحب آستان عالیہ جبو کے شریف جبو میل شریف اور فخر العلماء استاد العلماء و استاد الحفاظ و استاد القراء میری تے تواڈی جانی پہچانی اور جانی جانی شخصیت انہوں جانی جیڑا بھی سمجھ لے جہدے نال 20 سال دا عرصہ گزر جائے وہ جانی دے بانی جانتا نہیں حضرت صاحبزادہ علامہ قاری محمد ارشد قادری صاحب زید اشرفہ خطیب اہل سنت فاضل ذیشان حضرت علامہ مولانا محمد ریاض احمد صاحب قادری خطیب اعظم کھڈیاں قلعہ گنجا خطیب اہل سنت ساڈا سونا پیر حضرت علامہ مولانا محمد رمضان صاحب اور خطیب اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد رمضان نقشبندی صاحب ثنا خان رسول جناب ملک قربان علی قادری صاحب اینے سال ہو گئے میں آندیا جے میں نا ہی بولن لگا تے واہ واہ سارے نا بول جانے سبحان اللہ اے سارے میرے بزرگ ماشاءاللہ اللہ بزرگاں نو صحت عطا فرمائے اگے میں بھائی فرمان صاحب انہاں دے بھلیکے تایا جنوں میں کہہ رہا میں ماشاءاللہ تہاڈا منہ تے بڑا سونا پیا لگدا ہے اوتھے تے کمزوری کو نہیں ہو رہے اوے آکھن لگے انہاں دے بھرا جے سبحان اللہ قربان علی قادری صاحب دے دادا جی کثیر تعداد ماشاءاللہ استاد القراء اور جننے بھی قاری صاحب دے شاگرد نے انہاں دے دادا استاد حضرت علامہ مولانا قاری کرامت علی صاحب نقشبندی درویش آدمی اللہ پاک انہاں دی زندگی میں صحت یابی نال دراز فرمائے تے جنہاں دے نام میں لے سکیاں جنہاں دے ناماں تو میں تاثر رہا میں معذرت چاہنا یہ سارے میرے سر دا تاج ہیں میں جب حضرت صاحب نال وعدہ کیتا میں انہوں مصروفیت بھی دسی میں کہ 3 محفلاں پڑھنی ہیں انہوں نے کہا جی 3 پڑھنی ہیں جی کیویں میں کہ مولا علی پاک دے نام دے اپنے 3 علی پاک والو طاقت آئے گی تے پڑھ جائیں گا تے انہاں کہ چوتھی بھی پڑھیا جے 4 11 کا صدقہ وہ بھی پڑھی جائے گی میں بڑی کوشش کی تھی الحمدللہ جلدی آؤں دی پھر بھی الحمدللہ میں آ گیا اللہ پاک کو سلامت فرمائے جڑا عنوان میرے ذمہ لگایا گیا ہر سال جدوں بھی آؤنا یہی عنوان میرے ذمہ لگایا جاتا ہے جناب قربان علی قادری صاحب قادری نے تے نال چشتی نے یہ نہ کہا جی بی بی پاک دی گل کرنے
تو پچھلے سال کو یاد ہونا ہے جدو میں اس تو پچھلی محفل پاک سے آیا تو میں قبلہ مفتی صاحب جو انما کلمہ حسر پڑھیا جی حسر کی جی پھر انما کتھے کتھے آیا جی تے پھر کی بندے بعد چو آکھن لگے لو انہاں نو آکھے سی بی بی پاک دی شان پڑھو اے تے قرآن ہی پڑھی گئے سبحان اللہ تے میں کہہ رہا مطلب اے کہ قرآن کنہاں دی شان وچ آیا قرآن بھی تے انہاں دی لوگاں دی شاناں وچ آیا ہے نا حضرت ابراہیم علیہ السلام نے گھر بنایا اللہ کا جس گھر نو ام البیوت اللہ کیا جاتا یعنی سارے اللہ دے گھراں دی اصل ویسے تے جڑا میرا گھر ہوئے وہ بھی اللہ دا ہی جڑا تیرا گھر ہے ڈر کے ہی آندے ہو جڑا میرا گھر ہے وہ بھی لو میں کامیاب ہو گیا بس تیرے لان تک میں شروع ہو گیا لو سنیں اللہ نے گھر دیتے نے تینوں میں حقیقی مالک ہوئی ہے لیکن اس نے ظاہری طور پہ مالک بنایا سانو یہ مطلب ہے بھی جس شاید وہ بھی مالک ہوئے بندہ بھی مالک ہوئے تے شرک ہویا بولیا تے شرک ہویا نہیں یہی وجہ سے کہ حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ کشتی بھی سوار سن تے کشتی بھنورے چاہ گئے تے ملا نیڑے آیا تے بابے اور انہیں مسلح بھی چھائے ہے تے عبادت کر رہے ہیں وہ آکے آکھا لگا بابا جی کشتی ڈوب دیئے پئی تے تسی اللہ اللہ پہ کر دے ہو آپ نے انج کر کے ویکھیا تے ویکھ کے فرمایا نے کشتی کی دی ہے او دے منہ نکل گئی میری آپ نے فرمایا جے تیری ہے تو اپنی رکھ اسی اپنی بنا لینے آپ نے پڑھیا بسم اللہ الرحمن الرحیم تے پانی دے وچ مسلح نہیں کر کے سٹیا تے پانی دے اوپر رکھیا پیر نہ مسلح گلا ہویا نہ پیر گلا ہویا ہے یہی وجہ سی کہ جناب والا جدوں حضرت ابو صالح موسیٰ جنگی دوست آپ نے حضرت غوث اعظم آپ کے نانا جان حضرت عبداللہ سومی نے پوچھیا جناب سیب کھا بیٹھا تے اے باز کدھر ہے اللہ دے ولی نے آکھیا قل اللہم مالک الملک ہر شہدہ مالک تے ہو یہ لیکن تو تل ملک من تشاہ جنہوں چاہے وہ عطا بھی تے کاری دیں ہے نا اس عطا میں نو کیتا تے گھارے بیت اللہ اللہ دا گھر ام البیوت اللہ اللہ دے گھران دی اصل تے رب نے ڈیوٹی لے آئی ابراہیم دی جڑے بندے مسجد نال پیار کر دینے اس جملے تے ٹھر جان گے ہر بندہ اللہ دے گھر دی ڈیوٹی نہیں دے سکتا دیندا ہو جو جنوں اللہ توفیق دے وے محبت نہ کہہ لو سبحان اللہ حضرت ابراہیم علیہ السلام نے گھر بنایا دیواراں بلند ہو گئیاں اچھیاں ہو گئیاں اجازت دیو تے جڑی اچھیاں لی گل اے دے وچ قرآن نہ پڑھا ویسے جویں اگے ہولی ہولی پڑھے انج بھی قرآن پڑھ سکنا لیکن میرا دل کردا ہے سید بیٹھے نے دعا لینا ترتیل نال قرآن پڑھنا اچھا میری بات یاد رکھنا دو چیزاں ہوندی ہیں روحانیت کدے نال ہوندی ہے یا تے پڑھن والا جڑا ہے وہ دل لگی نال پڑھے تے اگلی گل اے کہ جڑے سنن والے وہ بھی عقیدت نال سنن اس تو اب تک چیز ہے کہ جڑا محفل کروان والا ہے وہ دا نظریہ ہے نہ ہوئے لوگی اکھن لے وے بڑی محفل کروائی سو وہ آکھے دنیا دار جو بھی آکھے مدنی سرکار نو راضی ہونا چاہیے کہ جنی روحانیت ہے یہ تینے چیزاں پائیاں جا رہی ہیں اللہ دے فضل و کرم نال اللہ رسول میرے دل نو جان دے میں تے بی بی پاک دا ذکر ویسے ہی عقیدت نال کردا ہی رہنا لی خمسۃ اطفی بها حر الوباء الحاتمہ المصطفى والمرتضى وبناهما والفاطمہ اجازت دیو تو میں قرآن پڑھا نہیں پھر میں تمید اور لمبی کر چھڑنی میں بندے میں تمید نہ لمبی کریا جے تے کی کراں جے تسی انج بولو تے میں بھی انج ہی بولاں میں تے اج اپنے چشتی صاحب نو ویکھ کے حیران ہو گیا میں کہ مینوں تے نقیب لگدے سنے بڑے سریلے ناز صاحب حضرت سورے چ بولنا سبحان اللہ قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان
اسماعیل میرے گھر دیا دیواراں بلند کیتیاں مولا جی انہوں نے تیرے گھر دیا دیواراں بلند کیتیاں نے اللہ فرمایا پھر زبان میرے یار دی سی میں یار دی زبانی انہاں دا ذکر بلند کروایا میں کیا والقلب کتاب ابراہیم انه كان صديقا نبيا رب العالمین نے فرمایا ذکر کرو کتاب حضرت ابراہیم علیہ السلام دا چونکہ وہ صدیق نبی ہے صدیق نبی ہے اور صدیق دے نام تو پیڑے پین والے ہو جدی یاد ہر سال گلد ہاتھ مناندے ہو ابراہیم صدیق پروردگار عالم نے ارشاد فرمایا والقل فی کتاب اسماعیل اسماعیل انه كان صادق الوعد وكان رسولا نبيا اسماعیل جی رب العالمین فرمایا تیرا ذکر اپنے حبیب کو کروا دیا گا کیونکہ تو وعدہ نبھان والا میرا نبی ہے ان میرا جملہ ضائع نہ کرے آجے قربان علی قادری صاحبی دعا مانگ دے رہے اللہ پتر دے شادی حضرت ابراہیم نے بھی دعا مانگی ربی غبلی من الصالحین اے میرے پروردگار مینو سالے بیٹا عطا فرما آواز آئی فبشرناہ بغلام حلیم تینوں حلم والا غلام عطا کرنے عرض کہتی رب العالمین میں بیٹا منگیا ہے تو غلام عطا کرنے آئے شاہ جی قبلہ رب دی مرضی بن گئی جدو باپ دے پتر کٹھے کٹھے جاندے اور اگے اگے بابا ہوئے پیچھے پیچھے پتر ہوئے ویکھن والا جج کر کے کھوے جڑا اگے جا رہا ہے او آقا ہے جڑا پیچھے جا رہا ہے او غلام ہے میرا دل کر جا میں اپنے بابا جی حضور سلطان الواعظین بابا خطابت حضرت علامہ الحاج پیر محمد مشتاق احمد سلطان رحمت اللہ تعالی علیہ آپ نے ایک جملہ کوٹ کر دیا ویسے کہ ہر شے ہونا بھی ہے جملہ سنیا جائے او یارو جب باپ بیٹا مل کے گھر بنا رہے ہیں حضرت ابراہیم پتھر لا رہے ہیں حضرت اسماعیل پتھر پکڑا رہے ہیں اسماعیل کہہ رہے ہیں جب میرے ہاتھ میں پتھر آؤندے پتھر میں چمکی سب آواز آؤندی اللہ جب اللہ دے نبی دے ہاتھ میں پتھر آؤندے آواز آؤندی اللہ کو میرے ابو جی حضور فرماندے رہے اوے حالے تے تو پتر دے ہاتھ وچ آئے جدے اگے ہاتھ وچ جانا ہے او میرا وی بابا ہی لگدا بابا ہی لگتا اور میرے نبی فرمایا میرا دادا لگتا حضور فرمایا انا دعوت ابراہیم و بشارت عیسیٰ علیہ السلام فرمایا ابراہیم دی دعا بن کے آیا عیسیٰ دی بشارت بن کے آیا گھر بن گیا اچھا تے جنہ گھر بنایا سی مثال دے طور تے ایک مسجد میں ہون پمپ تے کھڑا سا اس مسجد وچ بھی اسی حاضری دے کے آئے ہیں وہ مسجد بنائی ہے حافظ منیر صاحب یا انہوں نے والد گرامی حاجی اصغر صاحب کے دیگر برادران نے اچھا جنہ بنائی ہے تے صفائی دی ذمہ کنہ دی لائی تسی آکھو جنہ تو مل کے آیا تو ہی جواب دے دے چلو میں جواب دے دینا مسجد بھی انہوں آپ بنائی ہے تے صفائی بھی آپ ہی رکھ دے صفائی بھی آپ ہی رکھ دے
اللہ فرمایا اے بیت اللہ تے بنوایا میں ابراہیم اسماعیل تینوں کہنے وہ ایک لمبی لسٹ کنے کنے پہلے بنایا تے ابراہیم ہن ڈیوٹی بھی تہاڈی پیو پتر دیئے اینو پاک بھی کرنا ہے اجازت دیو تے پڑھا قرآن بڑی جلدی نہ میں بی بی پاک دے قدمہ وچ آ گیا محبت نہ کہہ لو سارے سبحان اللہ قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید بسم اللہ الرحمن الرحیم طہر بیتی للطائفین والعاکفین والرکع صاحب رب الجلال نے ارشاد فرمایا تسی پیو تے پتر گھر بنا رہے ہو باپ تے بیٹا گھر بنا رہے ہو ابراہیم تے اسماعیل گھر بنا رہے ہو اللہ فرما رہا ہے میرے گھر نو پاک کرو لیکن جناب والا اللہ دا گھر ہے پاک کرن دی ڈیوٹی ابراہیم دی لگی ہے پاک کرن دی ڈیوٹی اسماعیل دی لگی ہے تھوڑا جا کے چلے جائیے قبلہ پیر سید نصیر شاہ جی اگے چلے جائیے تے میرے نبی نے علی پاک نو کمیاں تے اٹھایا ہے آکھیا کرن پاک کریے ایدے وچ بوتی بت نے علی توڑ دے جا رہے ہیں علی توڑ دے جا رہے ہیں میرے نبی نے فرمایا علی جی آقا فرمایا حق کتھوں توڑی اپڑ گیا ہے عرض کی تھی کملی والے اگر عرض کی کنگرے نو پاواں تے پہ جائے جدو مولا علی نے سارے بت توڑے تے تھلے اتاریا گیا علی المرتضی مسکرا رہے ہیں میرے نبی فرمایا علی یا آقا فرمایا مسکراندے کیوں عرض کی تھی سونے ایڈا اونچا چلا گیا سا کہ عرض کے کنگرے نو ہاتھ پاواں تے پا کے تھلے کھچ لواں لیکن کملی والے اتھوں تھلے آیا مینوں ساڈی کوئی لگی میرے نبی نے فرمایا کیویں لگ سکدی ہے چڑھان والا رب دا حبیب ہوے اتارن والا سردار فرشتیاں دا جبریل ہوے چڑھان والا نبی ہوئے تے اتارن والا علی جبریل ہوئے تے چوٹ کیویں لگ سکدی ہے اسی اسے علی دے منن والے ہاں تے جناب والا اسی مرید مولا کائنات دے کہنے میں مرید علی دا میرا پیشوا علی ہے چلو مینوں یاد آ رہا ہے میں جدوں میل شریف شیر پڑھیا سی میرا دل کر دے نو چھوڑا تے ایک ہور گل کراں جے دے سارے شامل ہو جاؤ ان کر کے کہہ لو اساں سارے اوئے واہ واہ تسی دو قدم میرے تو اگے جا رہے میرے خیال نال میں تھے شیخ یہاں اس جگہ تے ایک باری قبلہ مفتی صاحب موجود سن محرمہ جے شیر پڑھیا سی تے تساں اتنا یاد کر لیا کہ تسی دو چار قدم میرے نال اونجی اگے جا رہے کیا بات ہے ویسے علی دا نام جو لینا ہے نا ہاتھ نہیں تھلے ہونا چاہیے ایک گل تواڈے واسطے علماء دا علم ہے تفسیر نصفی پشاور دا عربی دا چھاپا دوواں جلداں والا لیا آخری جلد کڈ کے بیروت دا چھاپا تیناں جلداں والا او دی بھی آخری جلد 29 پارا دیکھو میں حوالہ دے دیتا سارا سبحان اللہ لے آؤ میں کٹ کے دے دینا قبلہ شاہ جی میرے نبی نے مولا علی دا ہاتھ پھڑیا تے کیتا بلند سبحان اللہ تے بلند کر کے آکھیا جی دا میں مولا ہوں سبحان اللہ بابیو سلامت رہو کیا انشاءاللہ مسکران دے دو جدا میں مولا یودا ہاں جدا میں مولا یودا ہاتھ چکنے کہ میرے نبی نے علی دا ہاتھ پھڑ کے ہوا وچ لہرا کے بلند کر کے آکھیا سی جدا میں مولا تے یودا علی مولا یہ پتہ چلیا کہ ہاتھ چک کے علی دا نام لینا میرے مصطفیٰ دی سنت سنیاں ہیں
اللہ جیو جنے اٹھ کے ذرا نعرہ ماری کھڑا ہو کے چنگی ماں دا پتر ہے کیا بات ہے اللہ کیا زندہ اساں سارے ہیں دریا سارے ہیں دریا اساں ہیں دری رہنا ہے دم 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 ہر ویلے پیچھے ہٹیا جی یہ نہ ہوئے کل میں مانگے منڈی پڑھا دے میں گلا کرے کہ ایڈے سال ہو گئے تمہیں غازی صاحب ضرورت پڑھ دیا کہ بندیاں نے تو خبر کیتا لو سنیا جی سارے دے دریا اساں دے دری لینا دم دم ہر ویلے اساں علی کیا بات علی دے درویشو دم دم ہر ویلے دم دم ہر ویلے اساں علی کہنا ہے لالچ نہ دیو حیدر دی باندی نو سونا کے کرنا کرنا چاندی نو پیر علی ساڈا سلامت رکھے پیر علی ساڈا دیور کے کہنا ہے اچھا میں کہنا دم دم تسا پورا دم لا کے کہنا ہے علی علی دم دم علی علی دم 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 علی علی دم دم علی علی دم دم علی دم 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 ہر ویلے سایلی نائے سبحان اللہ تکبیر اللہ سیدی مرشد رسالت نعرہ تحقیق نعرہ حیدری بھیا میڈیا بڑا تیز ہے بندے پھر بات شاہی پڑھ لیں گے حالانکہ جدوں علی پاک دا نام آ جائے تو علی دا نام انی دیر تک مکمل ہی نہیں ہوتا جنی دیر تک 3 حرف مکمل نہ ہو تو جدوں ہے نہیں 3 بیچے تو ویسے بھی ایک بندے نے میرے کال کی تھا کہ تو علی علی بڑا کرنا میں کہ یار ساڈا خاندان تے دیکھ لیا اسی ڈنڈی مار سکنے اللہ دے فضل نال میں کہ بس یہ کہ اسی بی بی پاک دی نسل نال انے واہ پیار کرنی انی ہے حضرت گرامی حالی میں ایک تمہید بنی گھر پاک کرو مولا کیدا فرمایا اللہ کہہ رہا ہے کہ میرے ہی گھر تساں پاک کرنا ہے باپ تے بیٹے نے گھر پاک کیتا پھر نبی تے علی نے گھر پاک کیتا میرا جملہ ہولا جائے بالکل میں ہولی جی بولنا ہے وہ دا وزن نہیں ہے کہ جے کو بندہ چک گیا نا تو وہ دا دل بھی مزید پاک ہو جائے گا نبی تے علی نے اللہ دا گھر پاک کیتا ہے قلوب المؤمنین عرش اللہ تعالی مومن دا دل بھی عرش معلا ہوندا ہے اگر اینو پاک کرنا ہے نا ایتھے بھی نبی لے آونا پینا ہے مولا علی نو لے آونا پینا ہے آئے آئے جی آئے آئے کیا بات انہیں 5 دن پاک دا نعرہ مارے میں 5 آیتاں نہ پڑھ چھڑا قرآن تہاڈی بڑی ہمت ہے تسی کھونا کرو اتنی دیر قرآن سن لے علی تے گل شروع ہوئی ہے شروع سورہ رحمان 27 پارہ
सूरत रहमान है विच जिक्र पैंगल बाग दा है अल्लाह ने ऐलान फरमाया मरजल बहरैन यल्तक़ियान बैनहुमा नौकरी की आओ मैं दसना तुम दरियावा तो मुराद करे दरियान अगर मुंडे गल्ला दो ना करन ते मैं मजीद कुरान पढ़ा ए दोवें मुंडे जरा मेरे वाल देखन ते मैं कुरान पढ़ा कोई कुरान पढ़ी आ जाए अपनी गल नहीं करी दी सुभान अल्लाह पढ़ी दी अल्लाह फरमाया मरजल बहरैन यल्तक़ियान अली क्योंकि सियाबा कहते हैं जो अस चेक करना होंगे अभी बंदे दी पग्गा नहीं वेंदे रहे ना ही निकाब वेंदे रहे ना ही लिबास वेंदे रहे इहदे विच मलबूस इहदी हैयत की असी ते जिक्र अली करते रहे हैं जिन्ने सड़ जाना सानू पता लग जाना जुमला गाया करो तो फिर थोड़ी मर्जी जे रखो तो फिर भी थोड़ी मर्जी जिन्ने सड़ जाना सानू भी पता लग जाना इत्थे भी सड़दा है ते अगे केड़ा बच जाना हाय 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 अगे जन्नत विच भी सड़ेगा ते जिदा सीना किबला ठर जाना सानू पता लग जाना है मुस्तफा दा भी गुलाम है ते अलीउल मुर्तदा दा वे गुलाम है अल्लाहु अकबर विलायत दरिया तो मुराद है मौला अली ते फकर दे दरिया तो मुराद है ज़हरा बतूल बिन्त रसूल मेरे नबी पाक दी चौथी बेटी हजरत सखी सुल्तान बाऊ रहमतुल्लाह अलैह ने किसी आख्या तुसी आरफां दे सुल्तान कदों दे बन गए फरमांदे ने जदों मैनू फकर दी सुल्तान ने आख्या सी ना तू मेरा रूही पुत्र है उदों दे मैं आरफां दा सुल्तान अल्लाह उदों दे आरफां दा सुल्तान बन गया फिर फरमाया बैनहुमा बरज़खुल ला यबगियान इन्हां दे विच एक बरज़खी इमाम सूती लिखते ने बरज़खुर रसूलिल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम बरज़ख तो मुराद अल्लाह दा रसूल है अच्छा तुसी सुभान अल्लाह जिवें बोलदे पे तुहाडा देना जरा चुक के रखा तुसी भी थोड़ा जा चुक के रखो ना जरा तुसी भी बोलो सुभान अल्लाह ते अपनी अपनी मर्जी हुंदी है मैं करी साहब और कीती थी मैं कि स्टेज बड़ा अच्छा हुंदा मेरा दिल मेरी कुर्सी इत्थे हो ते विच बैठ के मैं तुहाडे नाल गल करां आंखों आंखों में इशारे हो गए तुम हमारे हम तुम्हारे हो गए लो जिवें तुसा हाथ बुलंद कीता मेरा दिल करदा मैं फिर कुरान की तिलावत करां अल्लाह ने ऐलान फरमाया मरजल बहरैन यल्तक़ियान बैनहुमा बरज़खुल ला यबगियान फबिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान
کیڑی نعمت انکار کرو گے یا خروج منکم اللؤلؤ والمرجان فرمایا جدوں تم قیامت بسلو گے ملا پاؤ گے اللہ فرمانے پھر موتی پیدا کرنا ایک موتی لولو ہے ایک مرجان ہے لولو تو مراد مولا حسن ہے مرجان تو مراد کربلا دا لاڑا امام حسین پاکستان پاک نے اللہ فرما رہے ہیں پروردگار دے کیڑی نعمت انکار کرو گے شاہ جی لوگ مال دے پیچھے پہ گئے انہیں آخیا جناب والا مال کمائیے گد میں اپنے آخیا مال کما لئیے فلانی شے کھا لئیے فلاں حلال شے پی لئیے عرض کریے مولا کھانے والیاں حلال شیواں اے ساڈے واسطے نعمت بنائیاں نے اے پینے والیاں حلال شیواں ساڈے واسطے نعمت بنائیاں نے اے رب العالمین اے خالق ارض و سما اے جڑے وجود کہ نہیں ساڈے لیے نعمت بنائے ایک وجود دا نام نبی ایک وجود دا نام علی ایک وجود دا نام زہرا بطول ایک وجود دا نام مولا حسن ایک وجود دا نام مولا حسین مولا انہوں نے ساڈے لیے نعمت بنا دیتا ہے میرا جملہ دائرہ کرے آج سجدے کے پیرانوں ہاتھ لا کے میں جملہ کہنا چاہنا او یارو اللہ کی قسم کھاویں گے پیویں گے ساڈی جان بچ جائے گی پنجاں نال پیار کھاویں گے ایمان بچ جائے اے میرے مرشد آکھیا ایمان سلامت ارے کوئی مانگے عشق سلامت کوئی ہو منگنی مانے اور شرما پورا شاہ جی سمجھ رہے ہیں منگنی مانے شرما بنی اس کو دل نو غیرت منگنا ایمان شرما بنی اس کو دل نو غیرت پر جس منزل پہ یارو عشق پچھاوے ایمان نہ خبر نہ کوئی ہو میرا عشق سلامت رکھے میرا مرشد بابا ایمان دیوا کرو فرمایا میرا گھر ابراہیم پاک کرے گا میرا گھر اسماعیل پاک کرے گا میرا گھر نبی پاک کرے گا میرا گھر علی پاک کرے گا جب میں کہا یا اللہ میرے حبیب کا گھر کون پاک کرے گا فرمایا میرا گھر بندے پاک کرنگے تے جیڑا نبی دا گھر کیڑی بندگی جنوں لائے گے کیڑی بندگی کیتی جانے ان کر کے کہہ لاؤ اللہ دا گھر مخلوق پاک کرے گی نبی مصطفیٰ دا گھر خالق آپ پاک کرے گا انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا علی ہوتے ہوئی پاک نبی ہوتے ہوئی پاک حسن ہوتے ہوئی پاک حسین ہوتے ہوئی پاک بی بی پاک ان کی پاکی کا خدا ہے پاک کرتا ہے بیان
کرتا ہے بیان آیت تطہیر سے ظاہر ہے شان اہل بیت آیت تطہیر لبیک یا